اپنا وکیل کر لے، اپنی شہادتاں دے لے، اپنی گواہیاں دے لے، تاریخاں دتیاں جاندیاں نے، پھر حکم دیاں ڈیٹاں پھر پھیلایا جاندا ہے نا تے لوگوں ہر بندے نو حق حاصل ہے کہ اپنا مسلک بیان کرے، اپنا پیغام بیان کرے، او دا اخلاقی حق بندا ہے، جمہوری حق بندا ہے، او دا ملک دا باشندہ تے شہری ہون دے ناتے حق بندا ہے نا، او میرا بھی حق بندا ہے نا پیار محبت نال میں اپنے مسلک نو میلاد دے حوالے نال سیرت پاک دے حوالے نال عرض کرنا چاہنا۔ ساڈے بھائی دلیل کیڑی دیندے نے میلاد منان دی، آندنے جدو سونے نبی دی ولادت باسعادت ہوئی نا تے صوبیہ نام دی لونڈی نے آ کے آپ دے چاچے ابو لہب نو آ کے خوشخبری سنائی کہ تیرے فوت شدہ مرحوم بھائی اللہ نے بیٹا عطا فرما دیتا، تیرے بھائی دا نام روشن تے زندہ ہو گیا۔ اے ایڈے خوش ہوئے اپنے بھتیجے دی پیدائش دے اندر، انہاں نے انگلی نال اشارہ کر کے کہا جا میں تینوں آزاد کر دیندا، تو خوشی دی گل میرے کان اندر پائی، اپنی باندی نو رہا کر دیندے نے۔ آندنے ویکھو جی سونے نبی دے چاچے ابو لہب نے آپ دے بھتیجے دا میلاد منایا کہ کوئی نہ منایا، پھر او دا نتیجہ کی نکلیا جب ابو لہب فوت ہو گیا نا، اپنے ایک دوست نو خواب اندر پہ مل رہے، او دوست دے کول پوچھتا ہے کہ کتنے تے تیرے نال تیرے رب نے کی معاملہ کیتا ہے؟ او آندے ویسے تے میں دوزخ اور جہنم دے اندر گیا وا، لیکن جڑا سونے نبی دی پیدائش والے دن میں باندی نو آزاد کیتا سی نا، جس انگلی نال اشارہ کر کے ہر سوموار نو جہنم دے اندر مینوں اس انگلی چوں دودھ اللہ پہنچائے جا رہے نے۔ ساڈے بھائی دلیل سناندے نے، بیان کردے نے، پیش کردے نے۔ ہن میں عرض کرنا چاہتا ہاں میرے بھائیو، اسی اہل حدیث تائیں نہیں میلاد مناندے کہ ابو لہب نے منایا، اسی تاں منانا سی کہ میرے ابو بکر نے منایا ہوندا، اسی تاں منانا سی کہ میرے ابو بکر نے منایا ہوندا۔ گل سمجھن دی کوشش کرو۔ دوسری گزارش میں کرنا چاہتا ہاں کہ ابو لہب تے گئے جہنم دے اندر، ابو لہب دے ہتھاں نوں اللہ نے برباد کر چھڈیا۔ اے میں رب دا قرآن پہ پڑھدا، آخری 30واں سپارہ پہ پڑھدا، سورہ مسد پہ پڑھدا وا، آواز آندی ہے تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد۔ اللہ نے قرآن اندر اعلان فرما چھڑیا، اللہ جاندا سی غیب کہ کئی یہو جے کمزور ایمان تے لوگ تے مولوی پیدا ہو جان گے جڑے ابو لہب دی انگلی نو فیٹر بنا دین گے، اودے چوں دودھ پے کڈن گے، تائیں تے اللہ پاک نو دی انگلی نو گھیرا دتا ہے۔ آیت قرآنی دے اندر اعلان فرمایا تبت یدا ابی لہب وتب، اللہ فرماتے نے ابو لہب دے ہاتھ برباد ہو جان، کڑک جان، ٹوٹ جان، بھج جان، جہنم دے اندر جان۔ تے میرے بھائیو گل سمجھو، انگلی ہاتھ دے اندر شامل ہوندی ہے، ہاتھ چوں خارج نہیں ہوندی، انگلی ہاتھ چوں باہر نہیں ہوندی۔ اللہ نے تو دے ہاتھ بن کے جہنم دا بالن بنا چھڈے نے اور گئی جہنم دے اندر ہے۔ پھر جڑا او دا او دے دوست نو خواب بنائے، خواب وہی نہیں ہویا کردے، اور خواب جڑا شریعت نہیں ہویا کردی نا، خواب اور چیز ہے، حقائق اور چیز ہے، قول اور چیز ہے، قیاس اور چیز ہے، سوچ وچار اور چیز ہے، تے بزرگاں دی گل اور چیز ہے، رب دی توحید اور چیز ہے، نبی دی حدیث اور چیز ہے۔ میں عرض کرنا چاہتا ہوں ابو لہب تے گئی جہنم دے اندر ہے نا، اللہ اکبر، ایک جہنم تے دوجا دو تو جہنم دے بارے پڑھے نہیں ہے، جے نہیں پڑھیا تے میں تینوں اللہ دا قرآن سنان لگا۔ اے رب دا قرآن پہ پڑھدا، آخری 30واں سپارہ پہ پڑھدا، سپارے دی سورت پہلی پہ پڑھدا، سورت دا نام نبا ہے، ایت نمبر 20 تو 30 آیت اللہ دے قرآن دیاں پڑھ سننا، جہنم دا بیان ہے۔ آواز آندی ہے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا۔ آواز آندی ہے لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا جزاء وفاقا انہم کانوا لا یرجون حسابا وکذبوا بآیاتنا کذابا وکل شیء احصیناہ کتابا فذوقوا فلن نزیدکم الا عذابا۔ اللہ فرماتے ہیں تینوں جہنم کا پتہ ہی نہیں، تو دودھ پہنچائے کھلا میں، جہنم کس چیز کا نام ہے۔ آواز ہوندی ہے لا
يذوقون فيها بردا ولا شرابا جہنم کے اندر تے پین نو ٹھڈا پانی بھی نہیں ملنا تے تو دودھ پہنچائے کھلاویں یا اللہ ملنے تے کی ملنے اگلی ایت اندر آواز آئی فرمایا الا حمیما وغساقا اوتھے تے زخماں دا دھون ملے گا پیپ تے گندا لو پین واسطے ملے گا اوتھے تے ٹھنڈا پانی بھی نہیں ملنا تے تو دودھ پہنچائے کھلانا پھر ناراض نہیں ہونا میرے بھائی غصے نہیں ہونا خفا نہیں ہونا محسوس نہیں کرنا میں کھل کے کہنا چاہنا نصیب اپنا اپنا برات اپنی اپنی قسمت اپنی اپنی مقدر اپنا اپنا متھا اپنا اپنا نصیب اپنے اپنے نے تیرے حصے اندر ابو لہب آ گیا تے اہل حدیثاں دے حصے اندر ابو بکر صدیق آ گیا بات کو سمجھن دی کوشش کرو نا دوسری دلیل کیا کیتی جاندی ہے کہ جناب سونے نبی آپ خود سوار والے دن دا روزہ رکھتے سن دیکھو جی سونے نبی نے اپنی پیدائش والے دن آپ روزہ رکھ کے اپنا میلاد منایا نا میں کہ تیرے دعوے تے دلیل ثابت نہیں ہو سکتی کیوں اگر اس دلیل نو اپنے موقع واسطے قائم کرنا چاہنے کھڑا کرنا چاہنے تے سونے نبی ہفتہ وار روزہ رکھتے سن تے تو سال بعد مناندا میں اے سال بعد تے دلیل موافقت اندر نہیں ہے مخالفت اندر ہے سونے نبی تے ہفتہ وار روزہ رکھن تے تیرے سال بعد دی دلیل فٹ نہیں ہو رہی ہے اور دوسری گزارش کرنا چاہتا ہوں میرے بھائیو تو حدیث پڑھی ضرور ہے حدیث سنی ضرور ہے پر حدیث تینوں سمجھ اندر نہیں آیا اگر توحید سیکھنا چاہنا ہے تے اہل حدیث تینوں سکھا دین گے اگر سونے نبی دی حدیث سمجھنا چاہنا ہے تے اہل حدیث تینوں سمجھا دین گے گل سمجھن دی کوشش کرو سونے نبی سوموار تے جمعرات دا روزہ رکھدے سن پوچھا گیا کیوں روزہ رکھ دیا میرے نبی نے فرمایا ہر بندے دے اعمال نامے اللہ دے دربار اندر ہفتے دے عمل پیش کیتے جاندے نے میں نبی چاہنا جب میرے نامے اعمال نو ملائکہ اللہ دے دربار اندر پیش کرنا اوتے لکھے ہوے کہ اللہ تیرا نبی دنیا تے روزے دی حالت نال موجود ہے تے سونے سوموار دا روزہ کیوں رکھ دیا کہ نا دے سردار فرماتے نے اس دن میں پیدا ہوئے سن اللہ دا شکریہ ادا کردا ہاں دوسری گل میں عرض کردا ہاں میرے نبی نے روزہ اپنی مرضی نال نہیں رکھیا بلکہ رب نے روزہ رکھوایا میرے نبی روزہ آپ نہیں رکھتے میرے نبی نماز آپ نہیں پڑھتے زکات آپ نہیں دیندے حج آپ نہیں کرتے عمرہ آپ نہیں کرتے جہاد آپ نہیں کرتے امامت آپ نہیں کرتے بیان آپ نہیں کرتے بلکہ اللہ کرواندا ہے آواز ہوندی ہے ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى اور میرے نبی نے روزہ رکھے نہیں بلکہ رب نے رکھا ہے اللہ نے فرمایا میرے محبوب تیری زندگی کے اندر سال آن گے مہینے آن گے ہفتے آن گے سوار آن گیا جی اللہ آن گیا فرمایا جب بھی سوار دا دن آئے تے تسی روزہ رکھنے میں رب حکم کر رہے ہیں روزہ رکھنا ہوئے گا یا اللہ کیوں روزہ رکھنے اللہ فرماتے نے میں غیب جاندا وا تواڈے کولو تواڈی پیدائش والے دن میں روزہ تاں رکھوانا چاہنا تاکہ آن والا کوئی کچی عقیدے دا بندہ تواڈی پیدائش والے دن نو عید نہ بنا لوے تاکہ آن والا کوئی بندہ تواڈی پیدائش والے دن نو عید نہ بنا سکے او میرے بھائیو جے عید ہوندی جشن ہوندا عید ہوندا تے سونے نبی نے حدیث بخاری اندر فرمایا لوگو عید والے دن روزہ شیطان دا ہوندا مسلمان دا نہیں ہویا کردا مسلمان دے کھان پین جماعت خوشی دا دن روزہ ہویا کردا ہے نا اگر اینو عید کہا جائے گا تے سونے نبی دی بڑی توہین ہوئے گی کیڑا فتوی جائے گا سرکار مدینہ تے آپ کہن کہ عید والے دن روزہ شیطان دا اور آپ دی پیدائش وڈی عید تے پھر وڈی عید تے آپ روزہ رکھ کے بیچان معاذ اللہ او لوگوں چھوٹی عید روزیاں والی کوئی مولوی نہ روزہ رکھتے نہ رکھاندا ہے وڈی عید قربانی والی کوئی مولوی نہ روزہ رکھتے نہ رکھاندا ہے اور عید پڑھی جاندی ہے 8 بجے یا 9 بجے یا 8:30 بجے انیاں تکبیراں دے نال پڑھی جائے گی انیاں رکعتاں پڑھی جائے گی اس رستے دے نال جانا ہوئے گا اس رستے دے نال آنا ہوئے گا اگر عید تے کدوں پڑھی گئی ہے کسے جگہ تے پڑھی گئی ہے کنیاں تکبیراں تے رکعتاں نال پڑھی گئی ہے کہڑے مولوی نے پڑھائیے کہڑے گراؤنڈ مسجد اندر پڑھائیے میرے بھائیو اسی یہ اپیل کرتے ہیں کہ دین اندر اپنے کولو اضافہ نہ کرو دین دے اندر اپنے کولو وعدہ نہ کرو دین اندر کمی دی بھی اجازت نہیں ہے تے بیشی دی بھی اجازت نہیں ہے وعدے دی بھی اجازت نہیں ہے تے گھاٹے دی بھی اجازت نہیں ہے نا میں عرض کرنا چاہتا ہوں میرے بھائیو سونے نبی جڑے نے انہاں دی پیدائش والا دن عید نہیں بنایا جا سکدا اگے سنیے میں اللہ دا قرآن پڑھے ہن سونے نبی دا سونا فرمان پڑھنا چاہتا ہوں کئی بندے آندے نے سرکار
سرکار ساڈی محفل اندر آ جاندے نے ساڈی مجلس میلاد مولود اندر آ جاندے نے میں عرض کرنا چاہنا پورے ملک اندر پھر کے ویکھیا بینر لگے ہوئے نے اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا إلهنا فاعف عنا يا كريم